ہاں جی تو عرض کرنا آپ انج کہہ لو طبیعت ناساز ہوئے تے میں مان لواں گا، رہ گئے کوئی نہیں، وقت ہویا تے میں علی اکبر نو بھیج دیاں گا بیٹا انشاءاللہ جے وقت ہویا تے آ کے تینوں لے جائے گا۔ ایتھے قافلہ مختصر جیا اپنی ماں دی قبر تے حاضری دیتی، پھر نانا دی اختصار نال کرنا حاضری دے کے نکلے نے چلے نے، چل دے جسلے مکے پہنچے مکیوں حضرت عبداللہ بن عمر اٹھاول بدایا بنایا، کون حضرت عمر فاروق دے بیٹے، عرض کی آقا نہ جاؤ کوفے، کوفی لا یوفی، کوفے جان گے بڑے دھوکہ بعد نے دگا بعد نے، فرمایا جو کچھ بھی ہے وے، عرض کی آقا مینو یقین ہے تو ضرور جانا ہے، اس واسطے کیونکہ نبی دے منہ پر نکلے ہے میرا نواسا شہید ہوئے گا، تو جانے جے پتا ہوئے تیرے اٹھا دیا نکیلا کٹ دے۔ اور حضرت عمر اور یہ ہوئی وجہ سی پھر مشورہ دیتا حضور جے نہیں رکنا تے پہلے حضرت امام مسلم نو بھیج لو، تو میں اس واسطے ایک مشورے نہ لی گئے سن، اس واسطے تم عرض کرنا پیا، آخر مختصر کرنا مدینہ منورہ تو نکلے، چل دیں چٹیل میدان آیا، پوچھیا کیڑی جائے، جواب آیا میدان کربلا ہے، فرمایا ڈیرے لا دیو، اے ہو میری آخری رابطہ ہے، میں مٹی پہچان لئیے، اے ہو مٹی ہے جڑی جبریل امین نے شیشی وچ پا کے میرے نانا دی خدمت وچ پیش کیتی سی، عرض کیتی سی جدن تیرے نواسے دی شہادت دا دن ہوئے گا مٹی خون بن جائے گی۔ امام علی مقام جا کے جس لئے کربلا دے اندر ڈیرے لائے نے اور یزیدی فوج نے گھیرے پا لیا، یزیدی فوج نے گھیرا پا لیا، جس مذاکرات ٹیبل ٹاک پر علی کا گھر بھی کیا کر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ فرمایا حسین رسول تے سودے بازی نہیں کرے گا، اس نے کیا یزید نے کیا حسین قوت میرے کولے، فرمایا علی دی شجاعت میرے کولے، اس نے کہا حسین فوج میرے کولے، فرمایا خاتون جنت دا صبر میرے کولے، اس نے کہا حسین حکمرانی میری ہے، فرمایا دنیا دے کتے یہ سب کچھ دنیا تیرا ہے، فرمایا جنت جوانہ دی سرداری میرے کولے، تم مینو دبا نہیں سکدا اور نہ مینو اصولہ تو ہٹا سکنا ہے، یہی تو اسی لیے تو آیا ہوں۔ امام علی مقام ٹیبل ٹاک سب ناکام، سارے جتنے مذاکرات ناکام، آخر دوستا 9ویں 10ویں دی درمیانی رات 7 نو پانی بند ہو گیا، خیال سی ہونی حسین دے پائے صفات نو لگلش آ جائے گا، کیونکہ نبی دی بیوی صفا تو مروہ تو صفا توڑی پتر تڑپ دا ویکھ کے، پر انہوں یہ پتہ نہیں سی مشکل کشا دا پتر ہے، تربیت فاطمہ تو زہرا دیئے، تربیت امام الانبیاء تے امام الاولیاء دیئے، اس واسطے دے پائے سبات رو لگزش نہیں آوے گی، اصولہ تے سودے بازی نہیں کرے گا۔ عزیزان گرامی آخر ساری رات ذکر و اذکار وچ گزرے، فجر دا وقت ہویا، اذان جناب علی اکبر نے آکی، او اذان تے بالکل ٹھیک ہے نا جڑی علی اکبر نے میدان کربلا آجا کی ہے۔ مسلمان بھائیو اسے اذان من قوم نو دعوت دیواں گا، اتفاق کر من لینا او اذان۔ عزیزان گرامی تو مرض کرنا پیا، فجر دی نماز دا وقت ہویا، امام برحق مصلی امامت تے کھڑے ہو گئے، نماز پڑھائی ہے، جماعت کرائی ہے، نماز تو بعد ایک خطبہ اتمام حجت واسطے دیتا، فرمایا دنیا دے کتےو پہچانو میں کون ہوں، میری ماں فاطمہ ہے، میرا بابا علی المرتضیٰ ہے، میرا نانا امام الانبیاء ہے، میرا چولہا فرشتے چلاؤں دے رہے ہیں، اسی او وجنہ دے کر جبریل بغیر اجازت تو نہ آوے، مسلمان دا پتر جدا وال ننگا ہو جائے، سورج حیا دا مارا تنگو نہ ہوئے، مسلمان دا پتر جدے پردے دا خیال رکھ دیا، جبریل بھی بغیر اجازت تو اندر داخل نہ ہوئے، ملک الموت روح قبض کرے۔ عزیزان گرامی آخر صبح اونا کیا چھوڑ واضح تقریرانو یا بیعت کرنی ہے یا شہادت، کیونکہ جنہاں نو نسبت دا حیا نہ ہوئے انہاں نو کی دنیا غالب جد ہو جائے، انہاں نو نسبت دا حیا کی ہونے، آخر کدی وہب بن قلبی قربان ہوندے نہیں، اور قربان ہوندے نہیں، حضرت اور قربان ہوندے نہیں پہ، ابو بکر بن علی قربان ہوندے نہیں پہ، عمر قربان ہوندے نہیں، عثمان قربان ہوندے نہیں۔ سوچ دو کہ ابو بکر عمر عثمان کون نے؟ اے بھی علی دے بیٹے نے، جویں حضرت عباس علی دے بیٹے نے، مولا حسن علی دے بیٹے نے، مولا حسین علی دے بیٹے نے، ایویں ابو بکر بھی علی دے بیٹے نے، عمر بھی علی دے بیٹے نے، عثمان بھی علی دے بیٹے نے۔
مگر یہ بھی اعزاز اہل سنت نو اولاد علی ساری دا نام لینے تے اسی لین والے اولاد علی نو بھی اسی مننے اور کربلا دے وچ شہید ہوئے نے جس طرح عباس علمدار شہید ہوئے نے ایویں ابو بکر عمر عثمان اور پتراں دے نام کدی دشمناں دے نام تے نہیں رکھے گئے ہے کو ماں جڑی پتر دا نام فرعون رکھے نمرود رکھے ابو جہل ابو لہب رکھے اتبا شیبہ رکھے نہیں رکھے گی کیوں اس واسطے انہیں کو نفرت ہے نہ او دے نا تے رکھی دے نے نہ رکھے گی غلام حسین غلام رسول فضل رسول فضل محمد اس طرح دے نا رکھے گی غلام نبی اس واسطے جنہاں نال عقیدت ہوے مولا کائنات نے اپنے پتراں دے نا رکھ کے دا چھڑیا بعد کوئی اختلاف دا رولا نہ پایا جے کو سنے تے نہ منیا جے میں پیار کرنا وا پتراں دے نام ہے انہاں دے نا تے رکھدا تو میں عرض کرنا بے ابو بکر قربان ہوئے عمر قربان ہوئے عمر قربان ہوئے عثمان قربان ہوئے پھر حضرت قاسم قربان عباس علمدار قربان 3 دن دے ترے آئے سید ہوئیں سب دیاں خشک زباناں 3 دن دے ترے آئے سید ہوئیں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دتیاں غازیاں شیر جواناں کیوں نہ دیں دے علی کا گھر بھی کیا کر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے پھر جناب علی اکبر دی جوانی قربان ہوندی ہے پئی ننے گیا علی اصغر لوگ کہندے نے پانی لین واسطے میں نہ چلو بقول تواڈے کسے تاریخی الفاظ نو انہاں کو مان لینا پر میرا وجدان ہو رہا ہے فرمایا پترا پاویں تو عمر 6 میں آپ دا نام اس میں گرامی عبداللہ جی فرمایا اور علی اصغر دے نام نال معروف نے فرمایا پترا جو عمر تھوڑی ہے چل نہیں سکدا لوکاں نوں پتہ چل نہیں سکدا اے علی دا گھرانہ ہے تینوں شہادت تو محروم نہیں رکھاں گے میرے فرمایا تو چل نہیں سکدا تینوں لے کے جانا تو مرض کرنا پیا کیوں پھر مسلمان بھائیو ایک ایک کر کے جدو سب قربان ہو گئے نہیں حضرت امام زین العابدین نے ہتھیار لگائے جا کے باپ دے سامنے پیش ہو گئے فرمایا ابو اجازت فرمایا بیٹا تینوں اجازت نہیں عرض کی ابو جی کیوں فرمایا بیٹا تو جائیں گی حسین تو جائیں گا حسین دی نسل ختم ہو جائے گی عرض کی ابو جان جے میری نسل دی گل سی پھر علی اکبر نو رکھ لیندے جڑے ہم شکل رسول خدا سن اور میرے نال عمروں بھی وڈے سن فرمایا بیٹا اے دے اندر بھی راز ہے او دی ماں دے نام ام لیلہ ہے تیری ماں دے نام شہر بانو ہے تیری ماں دا تے میرا نکاح پڑھان والا عمر فاروق ہے تینوں اس واسطے رکھیا جڑا تیری نسل چ ہوے گا انہاں دا یا کرے تو عزیزان گرامی ابو کو چھوڑے گا تے نہیں فرمایا انہاں دی کی مجال ہے تے اللہ دی رضا من کے بیٹھا اے کون ہے پتر تیرے چوں میری نسل چلے گی فرمایا بیٹھو امام علی مقام امامہ شریف نے ذوالفقار حیدری پکڑی جس لئے تیار ہو کے فرمان لگے نے حضرت سیدہ شہر بانو الوداع ویکھیا مدینہ پاک والوں ایک ڈاچی سوار لگایا ہوندا ہے ڈاچی دوڑا کے لگایا ہوندا ہے خیمیاں دی بیک تو ہوندے پیا جس لئے دوڑ کے ہوندے پیا امام علی مقام جلدی نال خیمے ول چلے گئے فرمایا خبردار اگے ہون والیا حالی حسین زندہ ہے حیا کرو فرمایا علی دیاں تیاں نے خاتون جنت دیاں تیاں نے انہیں عرض کیتا حضور میں غیر نہیں میں تے غلام ہاں فرمایا کون ہے کتھوں آیا بول اگے نہ ودی عرض کیتی آقا میں مدینیوں آیا ہاں وچھڑی ہوئی تھی جناب سورا دا پیغام لے کے آیا ہاں مینوں جناب حسن مصنع نے پیغام دیتا ہے میرا بچہ بیمار سی دوائی لین واسطے جاندا سا پیا مینوں شہزادے نے آکھیا سیدہ شہرا تڑپ رہیاں نے ویران دی جدائی وچ کوئی کوفے جان والا ہوئے میں رس کیتا حضور میرا بیٹا بیمار ہے سادات و دعا کر دیو تسی دعا کر دیو کہ میرے پتر نو صحت ہو جائے گی ایک خدمت میں سر انجام دینا حضور آخاتے اس تو علاوہ کچھ نہیں میرے بچے واسطے دعا کر دینا فرمایا میرے امام دی اکھاں چوں آنسو آ گئے فرمایا مدینے آن والیا میری بیٹی دا پیغام لے کے آن والیا میری بیٹی دا پیغام لے کے آن والیا نو پانی پلائی دا سی پر اج میں
تینو پانی نہیں پلا سکدا کیونکہ میرا علی اصغر پیاسا گیا ہے، میری اونو محمد پیاسے گئے نے، میرا علی اکبر پیاسا گیا ہے، میرے بھائی تے پتر بھتیجے پیاسے گئے نے، اس واسطے پانی نہیں پیا سکدا۔ پھر آن والے نو کھانا کھلائی دے، فرمایا اج میں کچھ نہیں کر سکدا، وعدہ کرنا قیامت والے دن حوض کوثر پلا دے، حوض کوثر پلا دیا گا۔ عرض کی آقا میں خادم عرض کر سکنا؟ فرمایا بول۔ عرض کی حضور کی کپڑے خون نہ لت پت نے، فرمایا کوفیاں نے دھوکھا کیتا ہے، او یزیدی لشکر میرے پتر بھتیجے شہید ہو گئے نے، میری سغرا نو جا کے کہہ دے اپنے علی اکبر دا انتظار نہ کرے، ویران دا انتظار نہ کرے، سب قربان ہو گئے نے، تیرا باپ تینو آخری سلام دیندا جی، جا کے میرا پیار سلام دے دے، یہ حسن مسنہ نو بھی سغرا نو میرا سلام دے دے۔ کھیتی علی کی کٹ گئی، کھیتی علی کی کٹ گئی، بستی اجڑ گئی۔ فرمایا جا کہ میری بیٹی نو کہہ دیں سورا نہ انتظار کری ویران دا، تیرا ویر علی اصغر چلا گیا، تیرا اکبر چلا گیا، کوئی نہیں رہ گیا، میں بھی چند گھڑیاں دا مہمان ہاں۔ عرض کی حضور ہے خط، میرے امام نے خط پھڑیا، فرمایا چلا جا کہ لکھیرے چ نہ آ جائی، میری بیٹی تک میرا پیغام بھی نہ پہنچ سکے، چلا جا، دوڑ جا سوار، چلا گیا۔ میرے امام نے خط کھولیا، خیمے چا کے فرمایا خیمے والیو میری دھی دا خط آ گیا۔ میری بیٹی سورا دا خط آ گیا ہے، میرے امام نے خط کھولیا، لکھیا ہے مدتاں بیت گئیاں ویر ویکھیا نو، مدتاں بیت گئیاں، مدتاں بیت گئیاں ویر ویکھیا نو، ذرا جلدی نلویر ملواؤ بابا، ابو جی جلدی ذرا علی اکبر نو بھیج دیو۔ امام نے خط سنایا، کوہرام مچ گیا خیمیاں وچ، میرا امام لاش اکبر تے کھڑا ہو گیا، فرمایا پترا اٹھ میری بیٹی تیرا انتظار کر دیے پئی، تینو انبیگ دیے پئی، آدھیے سب پردیسی وطنی آئے۔ سب پردیسی وطنی آئے، وے تو اکبر موڑ مہارا وعدہ کر کے امڑی چھایا، میریاں لین نیاں سارا۔ امام علی مقام کو پروفیشنل مولوی نہیں آ جڑا تفصیل وچ جاوا، اس کر دی محبت میں ایمان سمجھنا، اتنے حوصلے دا مالک نہیں کہ میں طویل و طوالت وچ جاواں، اختصار کرنا۔ امام واپس آئے، تیاری فرمائی، امام علی مقام تشریف لے آئے، خیمے چ امامہ شریف بنیا، ذوالفقار حیدری پکڑی، ذوالفقار تیاری کر کے فرمایا شہر بانو، عرض کی تھی سرتاج من حکم، فرمایا آخری زیارت کر لے حسین کی، پھر تینو حسین نظر نہیں آئے گا۔
حضرت شہربانو غشی کھا کے زمین پہ ڈگیا، عرض کی آقا ہماری، فرمایا علی دی نوح ہے، علی دی نوح ہے، حوصلہ کر۔ عرض کی آقا مینوں پتہ ہے عزت اور غیرت مند خاندان ہے، پر کوئی اجڑے تے سورے ٹر جائے، پیکے اجڑے تے سورے جائے، کوئی سورے اجڑے تے پیکے۔ آقا میں کس چوکی نہ سورے رہ گئے نہ پیکے رہ گئے۔ اختصار کرنا، امام نے فرمایا شہر بانو لو الوداع، شہر بانو دست بستہ کھڑیاں ہو گئیاں، سرتاج من ایک لمحہ وقت دے دو۔ فرمایا بول شہر بانو، یزیدی کتا میں بزدلی دا تانا نہ دے دے۔ عرض کی جدو آج دے وچ لاپرواہی آ جاندی ہے، سمجھدیاں نے کوئی نہیں، مہربان نے کوئی چھوٹی موٹی غلطی معاف کر دیں گے۔ آقا کوئی وقت نال کھانا نہ پیش کر سکی ہوا، وقت نال پانی نہ پیش کر سکی ہوا، حضور کوئی آپ کی شفیقانہ مزاج دے تحت کوئی جملہ نکل گیا ہوئے جیڑا آپ کی طبیعت نو ناگوار گزریا ہوئے، حضور معاف کر دینا۔ کوئی بولیا چالیا معاف کریو، کوئی بولیا چالیا معاف کریو۔ میرے امام فرمایا شہر بانو تینو ایک باری معافی نہیں، لکھ وار معافی۔ اے ہو جی وفادار بیوی کسے دی نہیں جنہیں گود بھی خالی کر دیتی ہے، اے دا صلہ تینو قیامت والے دن اللہ رسول کو لے کے دیواں گا۔ امام عالی مقام نے فرمایا لو خیمے لو، پھر شہر بانو الوداع ایک دوجے خیمے وال ٹرے۔ ایک کناں دا خیمہ ہے جدھر علی دے پتر دی گردن چکی ہوئی ہے، قدم زمین تے کھسدے جاندے نے۔ ایک دے خیمے وال شہزادہ جا رہا ہے، اے علی دیاں بیٹیاں ام کلثوم بنت فاطمہ، حضرت زینب بنت فاطمہ دا خیمہ ہے، جس لے گردن چکا کے شہزادہ جان دے پیا، اندر قدم رکھیا، عجیب منظر ویکھیا۔ ایک پاسے اونو محمد دے لاشے نے، ایک پاسے جناب علی اکبر دا لاش ہے، اور کدی اون دی پیشانی چمدیاں نے، کدی محمد دی پیشانی چمدیاں نے، کدی دووے پہنایا کہ علی اکبر دی والا نو سوار دیاں نے۔ اٹھو بیٹا علی اکبر، پھپھو اپنی آواز دے رہی نے، پہلا آواز دے دے سا تو رکدا نہیں سے آ جاندا سے وفادار پتیجیا بولتے سہی، وے وفادار پتیجیا بولتے سہی، میں چملا زلف زنجیر تیری، سانو اپنے پتر نہیں یاد رہنے، اکبر بلڑی نہیں تصویر۔ شہزادیاں پیار کردیاں نے، مگر جدو آقا حسین نے قدم رکھے تو قدم دیا ہاتھ نال شہزادیاں تعظیمن بھائی دے استقبال واسطے کھڑیاں ہو گئیاں۔ فرمایا شہزادیو میرے آن دا مطلب تے سمجھ گئی ہو؟ میرے آن دا مطلب تے سمجھ گئی ہو؟ فرمایا ویرا علی دیاں تیاں وا، جدو نبی اعلان جہاد فرماندے سن علی تیار کردے سن تے چہرے دی چمک دستی سی علی میدان وچ چلے نے۔ ویرا تیرے چہرے دی چمک دستی ہے، تو بھی میدان ول چلیا۔ فرمایا پھر آخری بار اپنے ویر دی زیارت کر لو، پھر حسین نظر نہیں آئے گا، پھر حسین نظر نہیں آئے گا۔ شہزادیاں حضرت ام کلثوم اس کندے، سیدہ زینب اس کندے لگ گئیاں ویر دے کندے تے، رخ انور رکھے ہوئے نے، اور دھائیں نکل گئیاں قیامت صغریٰ دا منظر ہے۔ فرمایا بھائی تسلیاں دے رہے نے، فرمایا حوصلہ کرو علی دیاں تیاں ہو۔ عرض کیتی ویرا تیاں تے علی دیاں وا، پر نال پیڑا ویاں، پیڑا دی کوئی زندگی نہیں جنہ دے ویر کوئی نہ ہون، جنہ دے ویر جدا ہو جائے۔ مسلمان تھے، میں تیرے واقعہ سنا جانا۔ میں ایئرپورٹ تے ایک دوست نو الوداع کہنے واسطے گیا،
دیر دی گل الوداع کہن واسطے جس لے گیا تو جس لے جہاز اڑیا میں پیچھے ہٹیا تو لون دے اوتھے ایئرپورٹ تے ایک بڑا ہجوم جہا بندے کو مائی دوڑ کے انج جائے پئی کو بچہ دوڑ کے انج جائے پیا میں کہیا کی مسئلہ ہے جے پتہ لگا ایک بہنا ہے او دا ویر بیرون ملک تعلیم واسطے یا مزدوری واسطے جاندا ہے پیا تے اکو ہی ویر ہے تے بہن غش کھا کے گر گئی ہے ویر دی جدائی وچ تے بے ہوشی دا حالت ہے پانی او دے منہ تے چھڑکنا چاہندے میری اکھاں چوں آنسو آ گئے میں کہیا اے علی دیاں لاڈلیاں ہو اینوں تے پتہ ویر آ جا اے ام کلثوم تے زینب نو پتہ ویر واپس نہیں آؤ فرمایا لو اختصار کرنا اتنے حوصلے دا مالک نہیں وضاحت جاواں فرمایا لو شہزادیو الوداع آخری بار دعا کر دیو فرمایا ویرا اسی نہیں دعا تو کر فرمایا جدو ویر ٹردے نے پہنا دعا کر دیا نے فرمایا اج نہیں ویرا اج تو کر کیوں فرمایا ویرا تیرا امتحان ختم ہون والا ہے ساڈا ہن شروع ہونے دعا کر جا پائے ثبات لگ دسنا علی دا لال دعا کر جا میرے حیدر کرار دا لال مولا کائنات دا خون اختصار کرنا الوداع واپس نکلے امام زین العابدین نو چھاتی نہ لایا اور جدو سیانے بندے کرو تیار ہو کے ٹرنے نے چھوٹے چھوٹے بچے ضد کردے نے اساں وی ابو دے نال جانا میرے آقا حسین دے نال ایک چھوٹی جی بچی پلہ پکڑ کے چل رہی ہے فرمایا ابو نہ جاؤ فرمایا بیٹا اگرچہ چھوٹی ہے سکینہ پر علی دی پوتی ہے عرض کیتی ابو جان 50 فرما دے پے پر اس تیاں دے مان تران تے ماپے ہوندے تیاں دے ماپے ٹر جان تے تیاں دے مان ٹٹ جاندے نے جنہ چر باپ جیوندے ہونا دے نے او کون ہے گل کرے میرے پیو دا گھر ہے امام نے چھاتی نہ لایا اختصار کرنا فرمایا فضا کنیز نو حکم کیتا حضور حکم فرمایا میری بیٹی نو لے جاؤ جاؤ بیٹا امی دی گود وچ لیٹو علی اصغر دے غم دے وچ کمی آ جائے گی ذرا ماں دی گود وچ لیٹو اما نال پیار کرو جا کے جس لے دتا تے خیمے دی اوٹ وچ گئے نے تے فرمایا فضا ٹھہر جا آخری لمحات نے باپ نو ویکھن دے ذرا ویکھ لین دے پھر باپ نظر نہیں آئے گا امام کتھوں الفاظ لیاواں کہ کیویں شہزادیاں سوار کرایا وضاحت میں جان دا حوصلہ نہیں رکھدا آخر امام سواری تے سوار ہوئے سواری تے سوار ہوئے فرمایا لو خیمے والو الوداع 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 لو مسافر الوداع سواری نو حکم دیتا ٹر سواری ٹردی نہیں پھر حکم دیتا نہیں ٹری چھڑکیا سواری آسمان وال چہرہ اٹھایا یا اللہ جے زبان دیویں تیرے نبی دا نواسا ناراض ہوندا ہے قلعے برباد نہ ہو جاؤ جے زبان دیویں تیرے نبی دے نواسے نال گل کر لواں فرمایا کہ زبان مل گئی عرض کیتی آقا میں گستاخ نہیں تیرا حکم ہوے اگ دے دریا وچ کود جاواں تیرا حکم ہوے تے میں سمندر دے وچ چھلانگ لگا دیواں فرمایا ہن کیوں نہیں ٹردی عرض کیتی آقا کیویں ٹراں ذرا پیچھے خیمیاں ول نظر مارو جس لے خیمیاں وچ نظر ماری خیمے دی اوٹ وچ بیٹھ کے ننی جی سکینہ ہاتھ جوڑ کے بیٹھیاں نے سواری نہ ٹری ٹر پئی سکینہ یتیم ہو جائے گی سکینہ یتیم ہو جائے گی جنوں لے کے جانی ہے واپس لے کے نہیں آئی میرے ویراں نو لے گئی ہے میرے چاچو لے گئی ہے سارے بھائی سپا ہو گئے جنوں لے کے جانی ہے لے کے نہیں آؤں گی میرے ابو نو ڈال جائی سکینہ یتیم ہو جائے گی
میرے امام پھر سواریوں اترے، دلاشا دے کے امام نے فرمایا بٹیا جاؤ امی دی گود چ لیٹو، تو علی دی شیر خدا دی پوتری ہے، حیدر کرار دی پوتری ہے۔ پھر امام سواری پہ سوار ہوئے۔ کس منہ سے کہوں کہ امام سواری سے گرا؟ ایک کلا شیر علی دا تے دشمن کھبے سجے، وچ خیمے دے بھیڑ حسین ویر حسین نو سجے، آجا ویرا کون مدینے لے کے جائے گا؟ کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، یزیدی کتے دم دبا کے دوڑ رہے نے، لاشاں دے ڈھیر نظر آوندے نے پے۔ ایک آوازہ بلند ہویا، حسین جانا نہ پائے، یک بار کی نال حملہ کر دیو، شیر خدا دا پتر ہے، خاتون جنت دا پتر ہے، امام الانبیاء دے سینے تے کھیلن والا حسین ہے، اے دے پائے سبات لغزش نہیں آئے گی۔ یک بار کی نہ تیراں دے می لے پے، نیزیاں دیاں نیاں سیدھیاں ہو گئیاں، ایک دور دا گھیرا بنیا ہویا ہے، کدی سواری باہر آندی ہے کدی اندر جاندی ہے، پاک دامنا خیمے دی اوٹ وچ ویکھ رہیاں نے۔ تھوڑی دیر تو بعد سواری نکلی مگر پشت خالی ہے۔ شہزادی عرض کر دیے بھابی شہر بانو، عرض کی تھی سیدہ حکم فرمایا میرے ویر دی سواری خالی ہو گئی، تیرا سہاگ لکیا گیا، میرا سواب میرا ویر سواری ہو کر گیا۔ میرے آقا نے سر سجدے وچ ظلم دا خنجر چلیا، امام نے جام شہادت نوش کیتا، ان للہ و انا الیہ راجعون۔ کھیتی علی کی کٹ گئی، بستی اجڑ گئی، کھیتی علی کی کٹ گئی، بستی اجڑ گئی، پردیس میں حسین سے بہنا بچھڑ گئی، مگر جو کچھ بھی ہویا ہے ہو شرط سی، نانے دا دین رہ جائے، او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے پویں چوک حسین دی اج، پر نانے دا زندہ اسلام رہ جائے۔ ان لفظات اختتام کرنے وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔